الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا صدقت يا رب العالمين وصدقت يا رسولي يا رحمة للعالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سارے پڑھن گے الصلاۃ وعلى آلك وأصحابك يا حبیب اللہ پھر پڑھیے الصلاۃ یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك یا رحمت للعالمین گرامی منزلت عوام اہل سنت حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج بحمدہ تعالی رمضان المبارک دے آخری تاریخ آخری روزے نو پانچویں اور آخری جمعۃ المبارک دے اجتماع مینوں تے تھانوں اللہ پاک نے ہونا نصیب فرمایا صدیاں تو ساڈے بزرگاں دی اکابرین ملت اسلامیہ دی اے روٹین رہی ہے اے معمول رہا ہے کہ وہ جمعۃ الوداع دے موقع تے موت اور فکر آخرت اور اسپیشلی مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم دے ظاہری وصال مبارک دے عنوان تے گفتگو کر دے رہے ہیں میرا بھی ارادہ ہے کہ آج میں سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے وصال شریف دے حوالے نال کچھ گلاں عرض کراں لیکن چونکہ اے عنوان تسی بیسیوں مرتبہ
علماء و خطبہ کولوں مختلف مسلک دے اہل علم کولوں سنیا ہوئے گا۔ میں تھوڑا جیا اپنے عنوان نو مختلف اور انہاں تو منفرد کرن واسطے اس پوری بات وچوں ایک بات کٹ کے لے آندی ہے، وہ بات ہی میرا عنوان ہے۔ پڑھنا میں یہ وے آج دے خطاب کہ جس طرح میرے آقا صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات معجزہ ہے، جس طرح میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہر دن اور ہر رات معجزہ ہے، جس طرح میرے آقا علیہ السلام دے منہ مبارک وچوں نکلی ہوئی ہر گل تے ہر بات معجزہ ہے، جس طرح میرے آقا دی 63 سالہ ظاہری حیات معجزہ ہے، ٹھیک اسی طرح میرے آقا دی ظاہری وفات معجزہ ہے۔ ان جنہاں نو میرا عنوان پسند آیا ہے وہ بندے مسکرا کے فرما دین سبحان اللہ۔ اجے بھی سمجھ نہیں آئی تے انج کہہ لو میں آقا پاک دے او معجزات اج دی تقریر بیان کرن واسطے آیا جڑے میرے آقا دی ظاہری وفات نال ریلیٹڈ نے۔ اجے بھی کئیاں بندیاں نو سمجھ نہیں آئی تے انج سمجھو اج دی تقریر دا عنوان اے وے کہ ساڈے آقا دا وصال بھی معجزہ ہے، ساڈے آقا دا وصال بھی، ساڈے آقا دا وصال بھی، پھر فرماؤ ساڈے آقا دا وصال بھی۔ ابتدا اللہ دا قرآن 30واں پارہ سورۃ النصر پوری دی پوری میں تلاوت کیتی ہے، ایدے تو ہی تقریر شروع کرنے ہیں۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا۔ عبید اللہ پتر تو ناصر قادری نو بڑا ہی پریشان کرنا ہے۔ ایک تے وہ ساری رات عید دا چن ویکھن واسطے ترسدا رہیا ہے، اتوں تم ہی عید دا چن بن گیا ہے اودے واسطے۔ ٹائم نہ لا جیا کر، مسکرا کے فرماؤ سبحان اللہ۔ اللہ فرماندا ہے اذا جدوں اس مقام تے اذا ویسے تے شرطیہ ہے لیکن بطور از ظرفیہ دے آیا ہے۔ جاء سیغہ واحد مذکر غائب دا وہ آوے، نصر اللہ مرکب اضافی مضاف و مضاف الیہ مل کے بطور فائل بحیثیت فائل اس جملے چاہے نے۔ جاء دا فائل، اللہ فرماندہ ہے پیارے حبیب جدوں آ جائے اللہ دی فتح، اللہ دی بھیجی ہوئی کامیابی اور نصرت، اور رأیتا پیارے حبیب تسی ویکھو، سیگا واحد مذکر حاضر دا، الناس مفعول بہی لوکاں نو، سرکار نو پروردگار مخاطب کر کے قرآن وچ ارشاد فرما رہا ہے پیارے حبیب جدوں اللہ دی بھیجی ہوئی فتح، امداد، نصرت، کامیابی، کامرانی آ جائے تو تسی لوکاں نو ویکھو یدخلون فی دین اللہ افواجا، فوجاں بنا کے نس کے اللہ دے دین وچ داخل ہو رہے نے۔ سمجھ آئیے گل دی؟ اللہ فرماندا ہے پس سبح فعل امر سیغہ واحد مذکر حاضر دا، پیارے حبیب تسی تسبیح کریو بحمد ربی کا، اپنے رب دی حمد اور تحمید دے نال، اور واستغفرہ باب استفعال ثلاثی مزید فیہ والا باب، میں صدقے جاواں استغفار مصدر ادا معنی ہوندے بخشش چاہنا، سیغہ پھر فعل امر دا واحد مذکر حاضر دا، سرکار نو پروردگار
سرکار فرماندے استغفرہ، اپنے رب کولوں بخشش چایا کرو، کیونکہ انہو کانا توابا، بے شک تواب، تواب اس میں مبالغہ دا سیگا ہے، ایدی نسبت بندے وال ہووے تے دا مطلب ہوندہ ہے اللہ کولوں بہت زیادہ بخشش منگن والا، رجوع کرن والا، تے جے ذات خدا نال ایدی نسبت کر دیتی جائے ایدہ مطلب ہوندہ ہے بہت زیادہ توبہ قبول کرن والا۔ اللہ فرماندے رب کولوں پیارے حبیب بخشش چایا کر، کیونکہ اللہ بڑا بخشن والا ہی۔ میں قربان جاما ہون سمجھدار سماعتاں دے مالک ذہین لوگ سوچ دے ہونگے دعویٰ تے ایک ہی تے کہ میں سرکار دا وصال معجزہ ثابت کرنے اللہ دی قرآن دی پوری سورہ شریفہ تے او دا ترجمہ او دی پنجابی ٹرانسلیشن اسی سماعت کر لی، کدرے بھی حضور دے معجزے تے وصال دا ذکر نہیں آیا، کی کہنا جاندے توجہ کریو۔ میں صحیح بخاری شریف دی حدیث مبارکہ پڑھن لگا، کتاب تفسیر القرآن سورہ نصر والا باب، بک وائز نمبرنگ دے مطابق صحیح بخاری شریف دی حدیث مبارکہ نمبر 4970، سید المفسرین حضرت عبداللہ ابن عباس فرماندے نے کان عمر رضی اللہ تعالی عنہ یدخلنی مع اشیاخ بدر، عبداللہ ابن عباس فرماندے نے امیر المؤمنین قاتل المشرکین خلیفہ دوم برحق حضرت جناب سیدنا امیر عمر بن خطاب رضی اللہ عنہ نے میرے نل پیار دا اظہار انج کرنا، میری حوصلہ افضائی تے عزت افضائی انج کرنی کہ میدان بدر دے بڑے بڑے بزرگ صحابی، میدان بدر دے ہیروز، میدان بدر دے بزرگ غازیاں نے بیٹھے ہونا تے میں منڈا کھنڈا نوجوان عمر ابن خطاب نے میرا ہاتھ پھاڑ کے بدر دے غازیاں دے درمیان مینوں میں بٹھا دینا۔ اور اہل بدر کون نے غازیان بدر، کون نے شہدائے بدر شریف؟ میں قربان جاواں صحیح بخاری شریف دی حدیث مبارکہ نمبر 3983، آمینہ دے در یتیم نے فرمایا میرے امتیو لعل اللہ تعالی علی اہل بدرن، اللہ پاک نے میدان بدر دے اندر میرے پیارے پیارے بدری صحابہ وال اللہ دے کرم نے ایک چاتی مار کے ویکھیا تے رب نے اپنی شان کبریائی و الوہیت و سمدیت و احدیت دے مطابق میرے بدری صحابہ نو مخاطب کر کے ارشاد فرمایا اے بدری صحابیو اعملوا ما شئتم فقد وجبت لکم الجنہ، اے میرے مصطفیٰ پاک علیہ السلام دیو غلامو آج تو بعد تسی جو مرضی کر لو تو آٹے تے جنت واجب ہو چکی ہے، کیونکہ تسی میدان بدر وچ میری توحید تے میرے محبوب نبی دی ختم نبوت دے پھریرے تے علم گاڑ کے وکھائے نے، تسی مصطفیٰ دے نام تو جانا لے کے بھی وکھایا ہے، جانا دے کے بھی وکھایا ہے۔ تے میں لکھیا ہے جدوں جان دے کے نبی دے یاراں نے یاری نبھائی تے چاسا گئی، مسکرا کے تسی بھی کہنے جدوں جان دے کے نبی دے یاراں نے یاری نبھائی، جدوں جان دے کے نبی دے یاراں نے یاری نبھائی تے چسا گئی، یہ خدا نے میں اونا دیدوں ماں جہانا جو عزت ودھائی تے چسا گئی، یہ جدوں جان دے کے نبی دے یاراں نے یاری نبھائی، کسے
میرا عقیدہ کسے میں تو پوچھے میرا عقیدہ صحابہ دے بارے کوئی قصیدہ کسے میں تو پوچھے میرا عقیدہ صحابہ دے بارے کوئی قصیدہ جواب وچ میں کلام خدا دی حکایت سنائی تے چسا گئی یہ جدوں جان دے کے نبی دے یاران یاری خدا نے میں اونا دیدوما جہانا جو عزت ودھائی میں قربان جاما اے شیوخ بدر اشیاخ بدر بدر دے وڈے وڈے جنگ لڑن والے صحابہ دے درمیان حضرت جناب عبداللہ ابن عباس نالے حالت ایسی قبلہ او وڈے عمر چ بھی وڈے سن اے عمر چ بھی چھوٹے سن او تجربے چ وڈے سن اے تجربے چ چھوٹے سن میں قربان جاما انہاں نے صحبت حضور دی بہتا زمانہ پائی ابن عباس نے تھوڑی جی مدت سرکار دا زمانہ پائی میں قربان جاما لیکن انہاں دے وچ بٹھا دینا ابن عباس کہندے نے ایک دہاڑے حضرت عمر ابن خطاب نے مینوں بلایا شیوخ بدر دے درمیان بٹھایا بدری صحابہ وچوں ایک صحابی نے مسکرا کے حضرت امیر المؤمنین عمر بن خطاب دی بارگاہ چرز کیتا اے مومناں دے امیر اے سرکار کائنات دے خلیفہ دوم برحق لم تدخلنی ھذا معنا وَأَبْنَا وَلَنَا أَبْنَاءٌ مِثْلِهِ تسی اس بچے نو ساڑے درمیان بٹھا دیں دے ہو حالانکہ ایدے جڈے جڈے ساڑے اپنے پتر نے اے ساڑے بچیاں دی ساڑے کاکیاں دی جگہ تے وے انہوں ساڑے درمیان کیوں بٹھا دیں دے ہو جبکہ اسی میدان بدر وچ عزت خدا و مصطفیٰ دے پھریرے لہرا دین والے نبی پاک دے اچھے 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 غلامہ چ شمار ہون والے صحابہ حضرت عمر نو کہندے نے کیوں اس بچے نو ساڑے درمیان بٹھا دیں دے ہو حضرت عمر بن خطاب دیاں پاک بولیاں تے ہاسے بکھر گئے فرمایا یہ تے تسی بھی جان دے ہو اس بچے نو میں تواڈے درمیان کیوں بٹھانا وا بیکوز تجربہ تواڈا ہی بہتا ہوئے گا ایدہ تھوڑا ہوئے گا قد تواڈے ہی اچھے ہون گے ایدہ چھوٹا ہوئے گا مدتاں تسی سرکار دے زمانے دیاں بہتیاں پائیاں ہون گیاں انہیں گھٹ پائیاں ہون گیاں علم تواڈے کل بہتا ہوئے گا ایدہ کل تھوڑا ہوئے گا لیکن ایک گل یاد رکھیو جدوں علم قرآن دی گل آوے نا اس بچے نو مصطفیٰ پاک دیاں دعاواں دا صدقہ اللہ پاک جل شانہ نے علم قرآن دی بابت امتیازی مقام عطا فرمائے نے اسی بنیاد تے مصطفیٰ پاک دے اہل بیت دے اس بچے نو درمیان بٹھا دینا ماں ہونے میں موقع دینا قبلہ آباد رہو اللہ توانو سلامت رکھے توانیاں محبتاں تے توانو جزائے خیر عطا فرمائے اے پروفیسر صاحب نے نعرہ لایا سی میں دوبارہ توانو ہی زحمت دینی ہے لیکن گل نعرے والی آلین دیو مصطفیٰ پاک دے غلام حضرت عمر بن خطاب نے فرمایا علم قرآن دی بابت جڑا ایدہ امتیازی مقام ہے جڑا انہوں ممتاز کر جاندے اس مقام دے پیش نظر انہوں میں تواڈے درمیان بٹھانا ہونے چیک کر لینے ہیں آپ نے صحابہ کرام نو پوچھیا تسی ذرا ارشاد فرماؤ ما تقولون فی قول اللہ تعالی اذا جاء نصر اللہ والفتح روزیاں دے مہینے چ ایڈی سپیڈ چ تقریر کرنی اوکھا کم جے مصطفیٰ پاک علیہ السلام دے خلیفہ دوم برحق امیر عمر ابن خطاب نے ارشاد فرمایا میں اس بچے نو تواڈے درمیان تاں بٹھانا وا کیونکہ انہوں اللہ
اللہ نے امتیازی علمی مقام عطا فرمایا. تسی دسو اللہ پاک نے جڑی سورہ نصر عطا کیتی یہ دھرتی تے اتاری نیلے آکاش والوں ایدہ مطلب کی یہ اذا جاء نصر اللہ وچ اللہ پاک کی فرمانا چاہتا ہے. کسے صحابی نے کوجا کیا, کسے نے کوجا کیا, کسے نے کوجا کیا, کسے نے کوجا کیا. مصطفیٰ پاک دا نوکر مسکرا پیا فرمایا تسی ساریاں نے صحیح آکھیے مگر ایدر ویکھیو ابن عباس دا متھا چوم کے کہنے ما تقولو یابن عباس ان بیٹے آباد رہو اے ابن عباس اہل بیت مصطفیٰ دیا شیرہ ہن تمہیں ذرا گردن اٹھا کے داسنا اللہ پاک نے اذا جاء نصر اللہ وچ کی فرمانا چاہیا ہے. حضرت ابن عباس کہنے ہوا اجل رسول اللہ میرے خیال وچ اے دے وچ پیام اجل رسول آیا ہے. گویا اللہ فرمانا چاہتا ہے اذا جاء نصر اللہ والفتح وذالک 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 علامات اجلک. اے پیارے حبیب جدوں فوجاں دیاں فوجاں اسلام دے اندر مسلمان بن کے لوکاں دیاں داخل ہونیاں شروع ہو جان, جدوں اللہ دی امداد آ جائے, تعاون آ جائے, نصرت آ جائے, فتح آ جائے, کامیابی تواڈے تے تواڈے غلاماں دے پیر چوم لوے, پھر سمجھ لیو اے علامت تواڈے وصال دی. گویا سرکار کائنات نو اللہ پاک نے انہاں دے وصال دیاں خبراں سورہ نصر وچ دتیاں نے. عمر بن خطاب نعرہ مار کے کہندے نے اللہ دی عزت دی قسم لا اعلم منہا ما تقولو. ابن عباس جو تیرا خیال ہے وہی میرا علمی خیال ہے. قبلہ توجہ کرے ہو تسی کہو گے 15 منٹ ساڑھے ضائع کر دیتے نہیں, نتیجہ بھی تے کھڑنا اور نتیجہ ہے نکل آیا. تو انو منو ایک سیکنڈ پہلے پتہ نہیں لگتا کہ ساڑھا موت دا ویلا قریب آ گیا ہے. مصطفیٰ پاک نو جبریل بھیج کے قرآن پاک دیاں آیتاں بھیج کے اللہ نے دس دیتا سونیاں تیرے وصال دا ویلا قریب آ گیا ہے. پروفیسر صاحب ہون بھی نہ آکھیے کہ ساڑھے آقا دا وصال بھی معجزہ ہے. ایک منٹ جی, ایک منٹ. ایک پروفیسران دے نعرے انجدے ہی ہوندے نے کیونکہ انہاں دے ہاتھ چومدے نے انہاں دے سٹوڈنٹ. تسی سارے پروفیسر نہ بنو, ایک بندے نہیں رہن دیو. لاؤ جی نعرہ اللہ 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 یا رسول اللہ یا رسول اللہ. واہ واہ بیٹے آباد رہو. اللہ توڑیاں مسکراہٹاں توڑے چہرے تے انجے سجائی رکھے, سلامت رہو. آج دے جمعۃ الوداع نو یادگار بنان لگا. نتیجہ کی نکل آیا ساڑھے آقا دا وصال بھی معجزہ. آج دا عنوان کی ہے ساڑھے آقا دا وصال بھی. جنہاں نے آج تو پہلے اس عنوان تے کسی عالم دی تقریر سنی ہے وہ بندے نیویں پالو کیونکہ تو اڈی دلچسپی والی گل نہیں. تسی تو پہلے یہ عنوان سنیا ہے. جنہاں نے زندگی چ پہلی مرتبہ سنیا ہے وہ ہاتھ کھڑے کر کے کہن گے تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. تے آج دا عنوان کی ہے ساڑھے آقا دا وصال بھی, ساڑھے آقا دا وصال بھی. سلامت رہیے با کرامت تا قیامت رہیے. میرے آقا نے خود خبراں دتیاں اپنے وصال دیاں. مسند ابی یعلا شریف دی حدیث مبارکہ نمبر 7488 پڑھ کے سناون لگا, مدینے دیاں سیرہ کراون لگا. میں قربان جاواں. ام واثلۃ بن الاسقع رضی اللہ تعالی عنہ قال خرج علینا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم فقال تزعمون انی آخرکم وفاتا علی انی من اولکم وفاتا وتتبعونی افنادا یہلک بعدکم بعدا او کما قال علیہ السلام. حضرت
واصلہ بن اسقا فرماندے نے ایک دہاڑے آمینہ دے لال دل برے دل براں بہترے مہتراں بہترے بہتراں سرورے سروراں اپنے حجرہ نبوت وچوں باہر تشریف لے آئے صحابہ کرام نو مخاطب کیتا فرمایا اے میرے پیارے غلام تزعمون تسی گمان کر دے ہو روایت دیگر حمزہ استفہامیاں لگا کے فرمایا اتزعمون کیا تسی یہ خیال کر دے ہو آباد رہو میرے پترو فرمایا انی آخرکم وفاتا کیا تہاڈا خیال ہے کہ انجی دنیا چل دی رہے گی زندگی یہ میں گربا پا چل دی رہے گی کیا تسی یہ سوچ دے ہو اسی طرح میرے پیچھے نمازاں پڑھ دے رہو گے اسی طرح میرے ہاتھ چم دے رہو گے اسی طرح میرے چہرے دا دیدار کر کر کے عزتاں تے عظمتاں دے حامل ہوندے رہو گے فرمایا تسی سوچ دے ہو تواڈے سب تو بعد میرا وصال ہوے گا نانا نانا الا خبردار انی من اولیکم وفاتا بیٹے میرے بل دیکھئے سرکار نے فرمایا میں تواڈے سب تو پہلے وفات پان والیاں وچوں ایک ماں تسی ایتھے ہی رہو گے میں دربار قدوس اندر چلا جاواں گا فرمایا نلے میرے صحابہ یاد رکھنا تتبعونی افنادا میں جاواں گا تے میرے پیچھے پیچھے تسی بھی گروہ در گروہ اللہ دی بارگاہ چ حاضریاں لگواؤ گے یہلک بعدکم بعدا نالے میں پیش گوئی کرنا ماں میرے وصال تو بعد تسی آپس وچ لڑو گے تسی ایک دوسرے نو مارو گے اس ایک حدیث وچ میرے نبی نے 3 غیبی خبراں دتیاں سر اٹھاؤ سنیو تہاڈا عقیدہ قرآن و حدیث وچوں پڑھ کے سنا رہے ہیں مسند ابی یعلا دی بک وائز نمبرنگ کے مطابق حدیث نمبر 7488 ایک بھی لفظ اگے پیچھے ہوئے جو کالے چور دی سزا او منبر تے بیٹھے اس خطیب دی سزا تے جو گال ایک نمبر ہوئے پھر مننا پائے گا سنیاں دا عقیدہ حق والا سنیاں دا عقیدہ سچ والا فرقہ واریت پھیلان والے مولویاں تے لعنت پا کے منبر رسول تے بیٹھ کے اعلان پیا کرنا مصطفیٰ نے ایکو حدیث وچ 3 غیب دیاں خبراں دتیاں نمبر 1 فرسٹ آف آل میرے نبی نے فرمایا تزعمون تسی گمان کر دے قبلہ سوچاں تسی میں نہیں پڑھ سکتے پر سرکار دل تے دماغ دی خبر دے رہے تزعمون سرکار فرماندے نے تہاڈا یہ خیال دل وچ ہوندا ہے دماغ وچ ہوندا ہے ایدا مطلب ہے سرکار عقیدہ دینا چاہندے نے اللہ دی توفیق نال تہاڈے دلاں وچ کی ہے میں او بھی جاننا تہاڈے دماغاں وچ کی ہے میں آمینہ دا لال ہو بھی جان پھر کیوں اللہ پھر کیوں نہ کہیے کہ ساڑھے نبی دا وصال بھی موجزہ سیکنڈ نیوز دوسری خبر میرے آقا نے امت نو دیتی فرمایا صحابہ میں تواڈے چو پہلے رخصت ہو جاواں گا تیسری خبر میرے نبی نے امت دے باہم لڑائی جھگڑے دی دیتی میں قربان جاواں سرکار نے اپنے وصال تو پہلے ہی اپنے وصال دیاں خبراں دے دیتیاں پھر میں تائیں تے کہہ رہے ہیں ساڑھے نبی دا وصال بھی بولے نہیں سارے ساڑھے نبی دا وصال بھی ساڑھے نبی دا وصال بھی میں قربان جاواں بلکہ قبلہ اسی اجمال دی تفصیل میں اگلی روایت وچ پیش کرن لگا مصطفیٰ کریم علیہ السلام نے کنج خبراں دیتیاں اپنے وصال با کمال دیاں مشکات المصابیح جڑی میرے کل موجود دارالکتب العلمیہ بیروت دا چھاپا 4 حصے 2 جلدان دی کتاب جلد نمبر 2 صفحہ نمبر 252 حدیث دا نمبر 5227 دوڑے تے مائیے کٹ سنیا کرو سرکار دیاں حدیثاں تے اللہ دا قرآن سنیا کرو
مصطفیٰ پاک علیہ الصلوۃ والسلام دی ادا ویکھیو میرے آقا دا قول مبارک سنیو حضرت معاذ بن جبل نو میرے آقا نے رخصت کیتا بعثہ رسول اللہ علیہ الصلوۃ والسلام الی الیمن نبی پاک علیہ السلام نے گورنر بنا کے گورنمنٹ دے کے یمن دی ولایت دا پروانہ دے کے میرے آقا نے اپنے پیارے صحابی حضرت معاذ بن جبل نو مدینہ شریف چ رخصت کیتا اللہ اکبر اے معاذ کون ہے اے میرے نبی دا وہ صحابی ہے جدے بارے چ سرکار نے فرمایا جن نے قرآن پڑھنا ہے میرے صحابی معاذ کو سبق لیا کرے اللہ اکبر حضرت معاذ بن جبل نو یمن میرے آقا نے گورنر بنا کے بھیجیا تے میرے کریم نبی خارج یوسی نصیحتاں کرن واسطے حضرت معاذ دے نال ٹردے مدینہ شریف دی بستی وچوں باہر نکل آئے تے قبلہ ایس جملے نو اج دی تقریر دا یادگار جملہ قرار دیتا جائے گا سرکار دی ادا چیک کریو میرے آقا کنج نال پہ ٹردے نے معاذ راکبن حضرت معاذ اپنی سواری تے سوار ہو کے پہ جاندے لے ورسول اللہ یمشی تحت راحلتی نبیاں دے سردار پاپی آتا پیدل اونا دی سواری دے نال پہ ٹردے نے ایک مرتبہ تے تسی سوچ لیا ہوئے گا یار ایتے امتی واسطے بے ادبی ہے کہ امتی سواری تے سوار ہوئے آمینہ دلال نبیاں دے سردار تھلے ٹردے ہوئے قبلہ صحابی اور بے ادبی نا that is impossible صحابی بے ادبی دا سوچ بھی نہیں سکتا پھر ادھج تطبیق کنج کیتی جائے گی قبلہ میرے دماغ دی گل میرے دل دی گل میرے عشق میرے پیشنز دی گل لے وے کہ صحابی نو نبی پاک نے منع کیتا ہوئے گا کہ تو تھلے نہ اتری مصطفیٰ پاک علیہ السلام نے حکم دے دیتا ہوئے گا تے الامر فوق الادب قبلہ امر ادب دے اتے فوقیت رکھ دے صدقے جامع سرکار کائنات خود آپ دانستہ حضرت معاذ دی سواری دے نال ٹرے ہونگے تاکہ لوکاں نو پتہ لگ جائے اوہ کار آئے پرونیاں نو آمینہ دلال مدینے چو رخصت کی میں کردہ ہے اچھی آواز نال اور اچھی آواز نال کار آئے پرونیاں نو ٹورنا سنت کیمے میں حضور دسنا جاندے نے عملی طور تے وکھانا جاندے نے ہن میرے آقا کریم نے جدوں وصیتاں کیتیاں نصیحتاں کیتیاں فلما فارغ جدوں فراغت حاصل فرمائی میرے نبی نے آخری گل کیتی معاذ دا متھا چومیا فرمایا یا معاذ عسا اللہ تلقانی بعد آمی ہادا اے معاذ اے ممکن ہے کہ میری عمر دائے سال آخری سال ہوئے فرمایا اے معاذ ممکن ہے کہ میری عمر دائے آخری سال لاسٹ ایئر ہوئے اے معاذ ممکن ہے تو یمن چوں واپس آمیں تینوں پھول تے گلیاں مدینے دیاں گلیاں ایتھے نظر آن پر تیرا نبی تینوں نظر نہ آوے تو یمن وچوں آوے تینوں تیرے نبی دیاں زلفاں دیاں خشبوماں سنگن نو میسر نہ آن تینوں تیرے نبی دا رخ بدہا زیارت واسطے میسر نہ آوے تینوں تیرے نبی دے مد بھرے نین ویکھن نو ملن نہ تینوں تیرے نبی دے ہاتھ چمن نہ ملن تینوں تیرے نبی دا دیدار میسر نہ آوے فرمایا اے معاذ عسا ان
تمرا بمسجدی ھذا وقبری ممکن ہے تو یمن وچوں مدینے آویں تو میرے دیدار لئی میری مسجد وچ آویں جدوں تو میری مسجد وچ پہنچے تینوں میں نظر نہ آواں تینوں میرے مصلی تے کوئی اور نظر آوے تینوں میرے مصلی تے ممبر تے کوئی اور نظر آوے این ممکن ہے جدوں تو یمن وچوں مدینے آوے جدوں تو میری مسجد پاک دے اندر آوے تینوں میری مسجد دے قریب میری قبر نظر آوے جدوں اتنی گل سرکار دے ہونٹاں تے آئی فبکا معاذ جشع لفراق رسول اللہ حضرت جناب معاذ پھوٹ پھوٹ کے مصطفیٰ دے وصال دا احساس کر کے رون لگ پے کیوں نہ روئے کیونکہ مصطفیٰ جان رحمت دے غلام شمع ختم نبوت دے پروانیاں دا ایمان تے عقیدہ یہ وے سونیا سا آوے تے تیرے کیسواں دی خوشبو آوے جدوں اکھاں دا دروازہ کھلے تیرے بددعا والے مکھڑے دا دیدار ہوے مل کے یا انہاں دا عقیدہ یہ ذکر تن میرا چشمہ ہوئے تے میں مرشد ویکھنا رجائیں لکھ لکھ اکھیاں ایک کھولا ایک جائیں رانا محمد یوسف مرحوم مغفور یاد آ گیا ایک نہ ڈٹھیاں مینوں صبر نہ آوے تے میں ہور کتے والے بھجائیں مرشد دا دیدار ہے باہ مرشد دا باہ مرشد دا دیدار ہے باہ مرشد دا آباد رہو تھوڑی جی آواز بھی کھولو نا اپنی مرشد دا دیدار ہے باہ مرشد دا باہ آقا دا سبحان اللہ آقا دا باہ سایاں دا باہ مرشد دا باہ مرشد باہ میں نو لاکھ کروڑا نثار جامع توجہ چاہی دیئے میں نو اللہ اکبر حضرت جناب سیدنا معاذ بن جبل رون لگ پہ ہن جملے سنیو حدیث پاک دے نبی پاک علیہ السلام نے کی ثم التفت فاقبل بوجہہ نحو المدینہ میرے آقا نے جلدی جلدی اپنا رخ انور کما لیا رخ زیبا پھیر لیا صحابی والوں نگاہ
ہٹائیاں مدینہ شریف دی بستی وال میرے آقا نے مدینہ شریف دے کوٹھیاں تے مکاناں وال ویکھنا شروع کر دیتا ملا علی قاری علیہ رحمت اللہ الباری نے مرقات المفاتیح وچ موتی پیرو دیتے وہ کہندے نے صحابی نال گل کردیاں سرکار نے مدینے دی بستی وال ویکھنا شروع کیوں کر دیتا وہ کہندے نے اس واسطے کیونکہ صحابی رون لگ پیا سی سرکار کائنات نے تاں ادھر توجہ کر لئی کدرے میرے صحابی دے رون دی وجہ تو میرے نین کٹورے بھی چھلک نہ جان میں رواں گا میرے صحابی دا غم دوبالا ہو جائے گا میرے کریم نبی نے مدینہ شریف دی بستی ول ویکھیا آباد رہو میرے پترو تے میرے ویرو نبیاں دے سردار نے صحابی نو تسلی کس طرح دیتے آباد رہو اللہ تہاڈا تحفہ قبول و منظور فرمائے جزاواں عطا فرمائے میں نثار جاواں حضور نے مسکرا کے اکھاں دے اتھرو صاف کر کے فرمایا اے معاذ ان اول الناس بالمتقین من کانو وحیث کانو بے شک میرے سب تو قریب او لوگ نے جڑے متقین نے پاویں او کسے رنگ تے کسے نسل دے ہومن پاویں دنیا دے کسے خطے تے سیکٹر تے علاقے دے رہائشی ہومن ہن تسی کہو گے اس گل دا اس گل نال کی مطلب ہے دسن واسطے ہی تے مینوں تنخواہ دیندے ہو مطلب ہی دسنا ہوندا وا منبر رسول تے بیٹھا اے دا مطلب ہے سرکار کائنات نے منہ مدینے وال نو کر کے مخاطب حضرت معاذ نو کیتا فرمایا میرے فراق دے دکھ وچ رویا ہے نا میرا بچھڑنا تینوں گوارا نہیں نا جا تیرا نبی تینوں بشارت دیندا ہے جڑے متقی ایتھے میرے قریب ہون گے نا او جنت وچ بھی میرے قریب ہون گے مطلب کی اے معاذ ایتھے اسی بچھڑ بھی جائیے اللہ جنتاں وچ کٹھیاں کر دے گا سبحان اللہ یار حضرت معاذ جاندے ہونگے دست بوسی کر گئے نلے پچھے نو مڑ مڑ کے ویکھ دے ہونگے کلیجے تے ہاتھ رکھ کے اپنی سواری دیاں واگاں پھڑ کے گیندے ہونگے وچھوڑے دے میں صدمے روز جھلاں یا رسول اللہ میں جھلاں اللہ بچھوڑے دے میں صدمے رو لا میں جھلاں یا جڑے بولے ہو میں صدقے جاواں تواڈے تو کیا بات ہے بچھوڑے دے میں صدمے روز جھلاں لا میں جھلاں یا جنہاں نو روزہ لگا ہے تو انہوں معافی جنہاں نو نہیں لگا جڑے تازہ دم ہو کے تقریر سنن واسطے الرٹ ہو کے بیٹھے نہیں ہو بندے کہن گے بچھوڑے دے میں صدمے رو میں جھلاں یا وچھوڑے دے میں صدمے روز جھلاں یا رسول اللہ وچھوڑے دے میں صدمے روز جھلاں یا رسول اللہ کرا میں تیریاں دن رات گلاں یا رسول اللہ آج اندر والیاں تو 10 نمبر باہر والیاں دے زیادہ نے 1 2 3 4 5 5 بندیاں نے 6 نے دومے ہاتھ کھڑے کیتے نے میں کیوں نہ 10 نمبر زیادہ دیواں میں جھلاں یا رسول اللہ کرا میں تیریاں دن رات گلاں میں گلاں یا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت
کراں میں تیریاں دن میں گلاں یا لا کراں میں تیریاں دن لا میں گلاں یا رسول اللہ کراں میں میں قربان جاواں نبی پاک علیہ السلام نے اس اکو حدیث اندر دو گلاں دس دیتیاں غیب دے متعلق میرے نبی نے یہ بھی دس دیتا کہ میری عمر شریف دائے آخری سال یہ بھی دس دیتا کہ اے معاذ ہن تو میری قبر تے آویں گا پر جنت وچ ساڈے نال ہوویں گا اور پھر کیوں نہ کہیے ساڈے آقا دا وصال وی ساڈے آقا دا وصال وی ساڈے آقا دا وصال وی معجزہ ہے ساڈے آقا دا وصال وی قبلہ توجہ تے پیار نال اگلی روایت سماعت کرنا اہل حدیث حضرات مشہور و معروف امام علامہ ابن تیمیہ دی کتاب مجموع الفتاوی مکہ مکرمہ عرب شریف تو 37 جلداں وچ چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے کیا بات ہے کسے گلتے تے چلو خوش ہوندے ہو نا اللہ تو انہوں سلامتیاں عطا فرمائے اس کتاب دی جلد نمبر 2 صفحہ نمبر 216 اتے اے حدیث درج کیتی گئی ہے وابیاں دے عالم دا حوالہ کیوں دے رہی ہیں قبلہ ہونے پتہ لگ جائے گا فرقہ واریت نہیں پھیلا رہا میسیج آف لو کنوے کرن لگا میرا پیغام محبت جت تک پہنچ جائے وابیاں دے مولوی صاحب دی گل تاں کیتی ہے کیونکہ دی سنیاں دا عقیدہ آ رہی ہے سار اٹھاؤ سنیاں مڈیو مصطفیٰ پاک علیہ السلام فرمان دینے حضرت ابو سعید خدری نقشہ کھچ دینے خطبنا رسول اللہ علیہ السلام علی المنبر ایک دہاڑے اپنے وصال تو پہلے مصطفیٰ جان رحمت نے اپنے منبر پاک تے کھلو کے اعلان کیتا فرمایا لوگو ان عبدن خیدہ اللہ بین الدنیا والآخرہ اللہ نے اپنے ایک بندے نو اختیار دیتا ہے او دا دل کرے او دنیا وچ رہ لوے او دا دل کرے آخرت دی راہ دا مسافر بن جائے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حضور نے فرمایا لیکن صحابہ فاختار ذالک العبد ما عند اللہ اللہ دی اس خاص بندے نے دنیا نو ٹھکرا دیتا اللہ دی ملاقات اور اللہ کل جو کچھ نعمتاں نے انہاں نو اختیار کر لیا جدوں حضور نے اتنی بات کی تھی فبکا ابو بکر میرے آقا دا مزاج شناس یار غار مصطفیٰ یار مزار مصطفیٰ یار گلزار مصطفیٰ ابو بکر صدیق رون لگ پہ بسم اللہ جڑے مسکرائے ہو توڑی کیا بات ہے توڑی محبت نو سلیوٹ مصطفیٰ پاک دا دیوانہ چھم چھم کر کے رو پیا تے پتہ کی کہنے لگا زندگی جی تسی پہلی مرتبہ اے حدیث پاک دا جملہ حضرت ابو بکر صدیق دا قول مبارک سنن لگے ہو وابیاں دا امام نقل پیا کر دے حضرت ابو بکر صدیق نعرہ مار کے کہنے آقا جی میں سمجھ گیا او بندہ تسی اپنی گل پہ کر دیو تسی ساڑھے تو وچھڑن لگے ہو آقا جی پل نفتی کبھی انفسینا و اموالینا جدو اللہ پاک دے پیارے نبی اسماعیل نو لٹا کے اللہ دے پیارے نبی اسماعیل دے والد حضرت ابراہیم نے پا حکم خدا بند کریم چھری رکھ کے چلائی سی مولا تو آپ ہی اپنے دربار وچوں اپنے دربار وال فدیہ بھیجیا اسماعیل دا فدیہ تمبا جنتی مینڈھا بھیجیا اسماعیل دا فدیہ آپ ہی بھیجیا تے آپ ہی قبول کر لیا نبی دی زندگی بخش دیتی آقا جی اسی بھی توڑی زندگی چھانے ہیں آقا اسی فدیے دے طور تے اپنے مال بھی صدقے کر دیاں گے اپنیاں جاننا بھی صدقے زندہ باد زندہ باد
نعرہ رسالت قبلہ توجہ کرنا، میرے آقا کریم علیہ السلام نے حضرت ابو بکر صدیق دی تعریف و ستائش کی تھی اور فرمایا اگر میں اللہ نو خلیل نہ بناندا تے اپنے یار ابو بکر نو اپنا خلیل بناندا۔ بیٹے آباد رہو، میں قربان تے نثار جاواں۔ صحابہ کرام نے حضرت ابو بکر صدیق نو پوچھیا سونیا رویا کیوں ہے؟ سرکار نے تے کسے بندے دی گل کیتی ہے؟ فرمایا تسی نہیں جان دے، میں حضور دا اشارہ سمجھ گیا ہوں۔ مصطفیٰ کریم علیہ السلام نے جس بندے دی گل کیتی ہے وہ بندہ سرکار خودی نے اس حدیث پاک وچ نبی پاک نے اپنا مختار ہونا اللہ دے حکم نال اپنا اختیار بھی بیان کر دیتا، اپنے وصال دی قبل از وصال خبر بھی دے دیتی۔ تائیں تے پھر اسی کہہ رہے ہیں کہ ساڈے آقا دا وصال بھی، ساڈے آقا دا وصال بھی، میرے نبی دا وصال بھی معجزہ ہے۔ بلکہ اسی اجمال دی تھوڑی جی تفصیل مسند امام احمد وچوں ایک حدیث پاک پڑھ کے سنان لگا۔ میرے آقا دے ذاتی غلام تے نوکر حضرت جناب ابو موہبہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے بعثنی رسول اللہ علیہ السلام من جوف اللیل، سرکار کائنات دی جدوں بیماری دا آغاز ہویا نا ایام مرض دا، سرکار نے اس رات صبح سرکار بیمار ہوئے، حضور دے وصال دے دن قریب آگئے، نبی پاک نے ادھی رات نو میں نو بلایا، فرمایا یا ابا موہبہ انی قد امرت ان استغفر لأہل البقیع فانطلق معی۔ اے ابو موہبہ میرے نال چل، آقا کدھر؟ فرمایا جنت البقیع وچ جانے، کیونکہ میں نو اللہ دی طرفوں حکم دیتا گیا ہے میں جنت البقیع وچ ستے ہوئے مسلمان واسطے بخشش دی دعا منگا۔ قبلہ دوروں دوروں آن والیو، رجانا تو آن والیو، سمندری تو آن والیو، گوجرہ تو آن والیو، پنڈاں تے توبہ ٹیک سنگھ دے محلہ جات وچوں آن والیو، پاویں میرے مرید ہو، پاویں معتقد ہو، تے پاویں منو مصطفیٰ دا ملنگ سمجھ کے ویسے پیار دا اظہار کر کے تے اللہ دا قرآن تے مصطفیٰ دی حدیث سننے واسطے آئے بیٹھے ہو، میں تواڈے سر تے قرآن رکھ کے تانوں پوچھنا چاہنا، او جدوں بخشدا جو اللہ ہے، اللہ نو ضرورت ہے کوئی نعوذ باللہ کہ کسی کلوں دعاواں کراوے، وہ ڈائریکٹ آکھے میں بخش دیتا، پر اللہ حکم دے رہا ہے ماہیہ عرشاں دیا راہیہ تو اپنے امتیاں واسطے بخشش دی دعا مانگ تاکہ تینوں بخشاندیاں مزہ آوے، سانوں بخشدیاں مزہ آوے، تے دنیا والیاں نو عقیدہ شفاعت مصطفیٰ سمجھ آیا۔ کیا بات ہے تواڈی آباد رہو، میں قربان جاواں میرے نبی اچھا جی جزاک اللہ خیرہ۔ اے بچے نے مینوں عید پیش کیتی ہے، کیا بات ہے یار۔ اے ویسے تے میں عمر چ وڈا واں پتر، میرا فرض بندا ہے کہ میں تواڈے جیسے بچیاں نو عیدی دواں۔ بہرحال چشم ماں روشن دل ماں شاد، اللہ پاک تواڈیاں عزتاں وچ اضافہ فرمائے۔ قبلہ پیسے تے پیسے ہی ہوندے نے، پیسے تے پیسے ہی ہوندے نے، پر جڑے پیسے بطور عیدی ملدے نے نا او اکھاں وچ ہنجواں دے آن دا سبب بن جاندے نے۔ اللہ سانوں اپنے تہواراں دی قدر کرن دی اور تہواراں اتے اپنے رشتہ داراں دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ عیداں اسے بندے دیاں قبلہ جنہیں دوجیاں دے ویڑیاں چ خوشیاں وار دتیاں، جڑا آپ ہی 5000 دا سوٹ لے کے 10,000 دی جتی لے کے ترے علی پگڑی بن کے تے اپنے بچیاں نو 10,000 دی شاپنگ کرا کے جنہیں عید گزار دیتی، او دی بھی کوئی عید ہے، عید او دی ہے جنہیں آپ بھی عید کیتی، اپنے مصطفیٰ پاک دے یتیم امتیاں نو عید کروائی، جنہیں اپنے پیاریاں نو عید کروائی۔ اللہ تانوں سلامت رکھے، خوشیاں عطا فرمائے میرے پترو، میں قربان تے نثار جاواں۔ ویسے آپس دی گل ہے، ساڈی لاہور شہر وچ رنگ روڈ تے ایک فیملی پوری مرید رانا محمد لیاقت قادری سلمہ، انہاں دی بیوی بھی میری مریدنی ہے، انہاں دے بچے بھی میرے مرید نے۔ وہ بچی نے آج مینوں کال کیتی، میری مریدنی نے،
کہندی ہے پیر جی اسی تانوں عید کلنی ہے اسی تانوں عید کلنی ہے اللہ انہاں دے بچیاں نو سلامت رکھے خاص طور تے بیٹیاں نو سلامت رکھے وسیم القادری صاحب نے دعا واسطے کیا ہے کہ اللہ پاک میریاں تیاں رانیاں نو ایک ویرا ہور عطا کر دے جنہاں دے گھراں وچ بیٹیاں نہیں اللہ پاک بیٹیاں عطا فرمائے جنہاں نو بیٹے درکار نے اللہ بیٹے عطا فرمائے میں قربان تے نثار جاواں اے مٹھیاں دولتاں بہرحال میں اپنی اس بچی مریدنی واسطے ایک اور میری مریدنی ہے اس بچی دے گھر اولاد نہیں او دے خامند نے کئی دفعہ دعا واسطے کیا محمد آصف قادری او دا نام ہے اللہ پاک جل شانہ 3 بیٹیاں نے او دیاں اللہ پاک زندگی والا ویرا انہاں بچیاں نو عطا فرمائے الغرض قیامت والے دن مصطفیٰ پاک علیہ السلام پترو تانوں اللہ دے حکم نال حوض کوثر دا ٹھنڈا میٹھا جام دے کے اللہ دی بارگاہ چوں جزا لے کے دین پیار کر دے قربان جاواں گل دور نکل گئی مصطفیٰ کریم علیہ السلام پہنچ گئے جنت البقیع دی اندر فرمایا السلام علیکم یا اہل المقابر قبراں والے تواڈے تے سلام ہوے پھر میرے نبی نے جنت البقیع وچ جا کے فرمایا یا ابا موہبہ انی قد اوتیت مفاتیح خزائن الجنت والخلد فیہا ثم الجنہ وخجرت بین ذالک وبین لقاء ربی والجنہ فرمایا اللہ پاک نے منو اس دنیا دے خزانیاں دیاں چابیاں دتیاں نے منو دنیا دے خزائن دیاں چابیاں عطا کیتیاں گئیاں اج میرے رب نے منو اختیار دیتا ہے پیارے حبیب اے چابیاں جنتی دنیا دے خزانیاں دیاں تیرے کول ہی رہن تے تیرا دل کرے تے قیامت تک جیوندا رہ قیامت تک جیوندا رہ کدی تانوں بھی اللہ نے پیغام بھیجیا کہ جنی دیر جانا ہے اپنے بچیاں چ بیوی دے نال رہ نہیں نا پتہ چلیا مصطفیٰ دا وصال بھی معجزہ ہے مصطفیٰ پاک نو اللہ نے اختیار دے دیتا سجنا چاہیں تے واپس آ جائیں اللہ نال ملاقات کر لیں حج کیتا اے پیارے حبیب خدا فخذ مفاتیح خزائن الارض والخلد فیہا تسی جنت تے لے ہی لینی ہے مگر تسی ایس ویلے جو دنیا دیاں چابیاں لے لو تے دنیا دیاں چابیاں تے قبضہ کر کے اس دنیا وچ ہمیشگی لے لو مسند احمد پڑھ رہے ہیں گاپنی مار کے جا رہا پترو سر اٹھاؤ مصطفیٰ پاک نے فرمایا لا واللہ لقد اخترت لقاء ربی نا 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 اے ابو موہبہ میں دنیا ٹھکرا دیتی ہے میں دنیا کی کرنی ہے میں اپنے رب دی ملاقات نو اختیار کر لیا ہے دے وچوں میرے نبی دا اختیار بھی پتہ چلیا آن والے کل دیاں مستقبل قریب دیاں میرے نبی نے خبراں بھی دے دیتیاں میرے آقا نے دس دیتا ہن میں دنیا تو جان والا بظاہر میرا وصال ہون والا ہے تائیں تے پھر کہہ رہی ہیں میرے آقا دا وصال بھی معجزہ ہے اسی واسطے تے میرے پتروں میں لکھی ہے کہ کون ہے کیا ہے کہاں ہے یہ محمد کو پتا ہے کون ہے کیا ہے کہاں ہے کون ہے کیا ہے کون ہے کیا ہے کہاں ہے یہ محمد کو پتا ہے یہاں کچھ کہ وہاں ہے یہ محمد کو پتا ہے تاجدار ختم نبوت یہ محمد کو پتا ہے یہ محمد کو پتا ہے یہ محمد کو پتا ہے زندگی موت کی ہم راز بنائی رب نے
زندگی موت کی ہم راز بنائے رب نے. اے جڑے بندے مینوں داد نہیں نہ دیندے رات نو افطاری وقت شام ویلے اپنی بیوی نو انار دانے والے پکوڑے کھا کے داد دے رہے ہوندے نے کیونکہ پتہ جو ہوندا ہے ایتھے داد نہ دتی تے پیچے پہ جانے نے. ساڈا ملنگاں دا پتہ ہے بولے تے تاں وی نے تقریر کر جانی ہے, نہ بولے تے بھائی تنخواہ دئی دی چپ کر کے تاں وی کر جانی ہے. مرضی والی گل ہے دین تے آؤ تے انار دانے والے پکوڑے کھا کے داد دے ڈھیر لا دیو, نہ دیو تے ایڈے سونے کلام تے بھی آکڑ خان بن کے بہ جاؤ. کیا بات ہے تواڈے چہرے دی مسکراہٹ نو اللہ سلامت رکھے. زندگی موت کی ہم راز بنائے رب نے, زندگی موت کی ہم راز بنائے رب نے, زندگی موت کی ہم راز بنائی رب نے. اس میں کیا راز نہاں ہے یہ محمد کو. جڑے بندے ہجے بھی نہیں مسکرائے تو انو اللہ دا واسطہ میری تقریر دے پاویں نہ مسکرائیو پر کل عید والا دن نے کل مسکرا لیو. تہاڈی مہربانی یار ایڈی بھی آکڑ تے ایڈی بھی اداسی چنگی نہیں ہوندی. کسے ڈاکٹر کول جاؤ گے انہیں کہنا بھائی تیرے ورگے بندے دا میں علاج نہیں کرنا جڑا ڈاکٹر کول بیٹھ کے بھی اداس بیٹھا ہے. تے قبلہ او ڈاکٹر جسم دے ڈاکٹر نے, ممبر رسول تے بیٹھے ہوئے بندے روح دے ڈاکٹر ہوندے نے. انہاں دے سامنے بھی اداس نہیں ہوئی دا, ساڈے سامنے بھی رنجیدہ نہیں ہوئی دا. یہ محمد کو پتہ ہے. اور رضوی دیا غلامہ او پترا او ادھر سامنے آ سامنے آ سامنے آ. او بابا رضوی دیا غلامہ ایتھے کھلو کے ایک نعرہ لا, ایتھے کھلو کے ایک نعرہ لا یا اسی لوان تے آئیے نعرہ تے او جیل کلو منڈا آیا جے اسی اینا کلو لوا لئیے. لاؤ تے پاہمیں لا ناؤ. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. نعرہ رسالت. رضوی پتر مرحبا خوش آمدید. ایڈی دور تینوں سیٹ ملی ہے تیرا نام نہ لیندے تے لوکاں نوں پتہ کیوں لگدا او بابا خادم حسین رضوی دا ملنگ آیا کھلوتا ہے. سبحان اللہ میں قربان تے نثار جاواں مصطفیٰ پاک دیو غلاموں. اگلی تقریر کریے میرے آقا دا وصال بھی میرے آقا دا معجزہ ہے. ہن جڑی میں روایت پڑھ کے سناون لگا وچوں پتہ چلے گا میرے کریم نبی نے اپنے وصال دا دن میں خود دس دیتا. وصال تو قبل ہی حدیث کتے لکھی ہوئی ہے. حافظ الحدیث امام اجل عاشقان مصطفیٰ دا فخر امام ابو القاسم ابن اساکر دمشقی شافعی علیہ الرحمہ دی تاریخ مدینہ تے دمشق دار الفکر بیروت دا چھاپا کل جلدہ 80. الحمدللہ میری ذاتی لائبریری دی زینت ایک کتاب اے دی جلد نمبر 10 صفحہ نمبر 229 اتے حدیث لکھی ہوئی ہے. ام مکحول رحمت اللہ تعالی علیہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لبلال رضی اللہ تعالی عنہ الا لا تغادر صیام الاثنین انی ولدت یوم الاثنین وأوحی الی یوم الاثنین وہاجرت یوم الاثنین وہاجرت یوم الاثنین واموت یوم الاثنین او کما قال. جے اینی سپیڈ چ کوئی ہور خطیب ایس مسجد چ میرے تو بعد تقریر کر کے جاوے تے ایک باری میرا نام لے کے خواب چ یا عالم تصور چ مینوں یاد کر کے دسنا ضرور جے. مصطفیٰ پاک علیہ السلام نے اپنے غلام اپنے عاشق حبشی بلال نو ایک دیاڑے موٹے تے ہاتھ رکھ کے پگڑی چوم کے ارشاد فرمایا بلال زندگی چ کدی بھی پیر دا روزہ نہ چھڈی کیونکہ میرا میلاد پیر والے دن ہویا. میرے تے جبریل پہلی وحی لے کے پیر والے دن آیا. میں مکہ چھڑ کے مدینے ہجرت کر کے پیر والے دن آیا. میں وصال بھی پیر والے دن کر کے جانا ہے. ہجے بھی نہ آکھاں میرے آقا دا وصال بھی موجودہ آباد ہے.
آباد رہی، زندہ باد، زندہ باد، آباد رہی۔ نعرہ رسالت جتھوں جتھوں میرے ویر آؤندے نے اظہار محبت فرماؤندے نے، اللہ قبولیت دا شرف عطا فرمائے، قیامت والے دن عزت والے دوستانوں جزاواں عطا فرمائے۔ میں قربان جاواں اپنے وصال تو پہلے ہی وصال دا دن دس دیتا، ڈیتھ ڈے دس دیتا، ہجے بھی نہ آکھاں کہ میرے آقا دا وصال معجزہ ہے۔ بہت شکریہ قبلہ، بنڈل آف تھینکس۔ اگلی حدیث پاک اٹھے ہوئے ہتھاں دے نام کرن لگا، میرے آقا نے جائے وفات بھی دس دیتی، جائے وصال بھی دس دیتی، کتھے لکھیا ہویا ہے امام سجوتی علیہ الرحمہ دی الخصائص الکبریٰ مکتبہ حقانیہ پشاور دا چھاپا، کل جلدہ 2 جلد نمبر 2 صفحہ نمبر 473 ہوتے حدیث مصطفیٰ لکھی ہوئی ہے۔ میرے آقا نے فرمایا سی لوگو المدینہ مہاجری وبیہا وفاتی ومنہا محشری، فرمایا مدینہ شریف میری ہجرت گائے تے میں وفات بھی مدینے چ پاواں گا، کل قیامت دے دن جدوں قبراں پھٹن گیاں میں مدینہ دی پاک زمین تو اٹھ کے میدان حشر وچ جاواں گا۔ اوے وصال تو پہلے اپنے وصال دی جگہ دس دتی، ہجے بھی نہ آکھاں میرے آقا دا وصال بھی معجزہ ہے۔ میرے آقا کریم علیہ السلام دیو غلاموں توجہ کرنا، اگلی حدیث صحیح البخاری شریف کتاب المناقب اہل قرابت دے مناقب والے باب وچوں پڑھن لگا، حضرت بی بی عائشہ صدیقہ روایت کر دیا نے دعا نبی فاطمہ ابنتہ، نبی پاک علیہ السلام جدوں بیمار ہو گئے، وصال دا ویلا قریب آ گیا، فرمایا عائشہ حضور حکم ہوئے، فرمایا میری تیرانی فاطمہ نو بلا لو، حضرت بی بی فاطمہ آ گئیاں، اور تسی بھی اپنی تیاں نو اپنے گھر بلایا کرو، اور تسی بھی کو دکھ سکھ کرنا ہوئے تیاں نو بھی اہمیت دیا کرو، اے تیاں بوجھ نہیں جو ہوندیاں۔ خان صاحب نے پتر میرے بلے دیکھی، خان صاحب نے پچھلے جمعے فرمائش کی تھی سی کہ ماما تے پیوما دا تیاں پتران نال پیار، انہاں دی فرمائش پوری کرن لگا۔ اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے، ہاں ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے تیاں نے، ہاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پران، نہ شکوہ کوئی تقدیراں دا، بڑا مان انہاں ویراں دا، او دیگا پکا کے ونڈن ڈالیو، عید آوے پورے ملے چ سیویاں ونڈن ڈالیو، پورے ملے دیاں افطاریاں کران ڈالیو، نال دیاں جمعیاں پہنا نو 500 روپیہ عید بھیج دیا گر، کوئی فرق نہیں پہن لگا۔ اگر تیری بیوی تینوں منع کر دیئے دلیل دے، انہوں کہہ جے میں ساڑھے بچیاں دے مامے دی عید تیرے نام آئی ہے نا، اس طرح میرے نا تو میرے کروں میری حویلی وچوں میرے پہن دے نام بھی عید جائے گی، اور میں نو دیسی کیوں دے پراٹھے سیری وچ پکا کے دین والی ہے، تینوں محبتہ والے سلام والے، نا شکوہ کوئی تقدیراں دا، بڑا مان انہاں ویراں دا، ویراں دی غیرت ہوندیاں نے تیاں تے پران نے،
ہاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پراں جدوں ڈولی چ بے کے جان دیاں نے ویڑا سنجا کر جان دیاں نے جدوں ڈولی چ بے کے جان دیاں نے ویڑا سنجا کر جان دیاں نے ویڑے دی زینت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت میرے آقا کریم نے بی بی زہرا نو بلایا اپنے قریب کیتا کلیجے دے نال لایا فسارہا بشیئن آپ دے کنہ دے قریب اپنے نبوت والے لبہائے اقدس کر کے میرے آقا نے سرگوشی کی تھی آہا سرگوشی کی تھی حضرت بی بی زہرا کریمہ نے جدوں حضور دی مٹھی جی آوازی چ گل سنی فبقت پس رون لگ پئیاں میرے نبی نے پھر قریب کر کے دوبارہ سرگوشی کی تھی فتحی کت آپ مسکران لگ پئیاں بڑی مدت تو بعد اماں جی عائشہ صدیقہ نے پوچھیا تھی رانیے منوں بھی تے دس نظرہ میرے نبی نے تیرے بابا نے تینوں کی سرگوشی کی تھی پہلے روئی سے پھر مسکرائی سے زہرا نے اتھرو صاف کر کے عرض کیتا امی جان تنوں کی دسا نبیاں دے شہنشاہ نے میرے کاننے چ پہلی دفعہ سرگوشی کی تھی دو روایتاں بخاری وچ موجود نے دو میں مکس کر دینے لگا پہلی دفعہ میرے آقا نے اپا حضور نے میرے کنہ وچ سرگوشی کی تھی اے میری تیرانیے تینوں میں دساں جبریل ہر سال آ کے رمضان شریف اندر میرے نال ایک باری قرآن دا دور کردہ سی دور کرن دا کی مطلب ایک باری جبریل پڑھ دائے ایک باری سرکار پڑھ دینے ایک باری جبریل پڑھ دائے تے آقا سن دینے ایک باری آقا پڑھ دینے تے جبریل سن دے میں صدقے جامع فرمایا فاطمہ اس سال رمضان شریف اندر جبریل نے میرے نال ایک باری نہیں دو باری دور قرآن کی دے مینوں لگ دے میں چلے جانا تے باپ دے بچھوڑے دے دل قریب آ گئے میں تے تو ہن وچھڑا نہ لیا میں رون لگ پئی میرے بابل نے مینوں دوبارہ کلیجے دے نال لایا میرے کناں دے نال ہونٹ لائے فرمایا تیرانیے تیرے واسطے خوشخبری ہے وے انتی سجیدۃ نساء اہل الجنہ جنت وچ بڑیاں بڑیاں حسین بڑیاں بڑیاں اچھیاں عورتاں ہون گیاں پر ساریاں نساء جنت دی سردار تو ہویں گی دوسری روایت فرمایا میرے اہل بیت وچوں میرے تو بعد سب تو پہلے تیرا وصال ہوے گا جنت وچ مینوں سب تو پہلے آ کے تو ملنا ہے فتح تو میں گل سن کے مسکرا پئی میرے نبی نے اپنے وصال دی خبر بھی دے دیتے اپنے وصال دے نال اپنی بیٹی دے وصال دی خبر بھی دے دیتے پھر کیوں نہ کہاں کہ میرے نبی دا وصال بھی میرے نبی دا وصال بھی قبلہ توجہ کرنا میری تقریر دا آخری مرحلہ اکھاں نو ہنجواں دے پانی نال غسل دین لگا کہ جمعۃ الوداع ہو سکتا ہے اگلے سال اسی اس دنیا چ نہ ہوئے یادگار بنان لگا آج دی تقریر نو میں نثار جامع امام بیہقی دی دلائل النبوہ العلمیہ بیروت دا چھاپا کل جلدہ 7 جلد نمبر 7 صفحہ نمبر 210 اور 211 اتے روایت لکھی ہوئی لما کانا وفات رسول اللہ علیہ السلام بثلاثن جدو نبی پاک دے وصال مبارک دے 3 دن رہ گئے یعنی حضور دے
وصال تو اگر بیک تے سوچئے تے تیسرا دن قبلہ سر اٹھائیو زندگی چ پہلی مرتبہ تسی گلاں سننیاں نے حبط الیہ جبریل میرے آقا دی بارگاہ چ جبریل اتر آیا ایک روایت دے میرے نبی پاک دا دل گھبرایا یعنی دل پریشان ہویا میرے نبی نے فرمایا جبریل کتھے وے جبریل نے عرض کیتا 3 مرتبہ لبیک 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 یا رسول اللہ اے اللہ دے پیارے رسول میں ایتھیاں میں توڑے قدمہ چا حاضر ہر ایک کو میسر کہاں اس در کی غلامی اس در کا تو دربان بھی جبریل امین جبریل آگیا آکی عرض کیتا یا محمد علیک الصلاة والسلام ان اللہ قد ارسلنی الیک اکرام لک وتفضیل لک وخاصت لک اے پیارے مصطفیٰ اللہ دی ہاں جوڑ تو آڈے رتبے نے جو تو آڈے مقامات نے تفضیل فضیلت اکرام تکریم اونا رتبیاں دے پیش نظر اللہ نے منو تو آڈے کل تسلیاں دین بھیجے ہے ہون جڑی گال کرن لگا زندگی چ تسی جتنیاں مزیدار گلاں سنیاں نے اکھاں بھیں دین والیاں گلاں اپنی بیٹی دیاں بیوی دیاں دادا جی دیاں نانا جی دیاں امی دیاں ابو دیاں اپنے محبوب بندیاں دیاں جتنیاں گلاں سنیاں جے آج دی گل ہونا ساریاں تو نمبر 1 ثابت ہوے گے جبریل نے قدم چمے عرض کیتا سونیاں مینوں اللہ نے بھیجیا ہے یسألک اما ہوا اعلم به منک اللہ دے پیارے حبیب اللہ نے تواڈے کولوں او گل پچھن لی بھیجیا ہے جیڑی اللہ تواڈے تو بہتر جاندا ہے جبریل کی کلیجے تے ہاتھ رکھیو عرض کیتا آقا جی اللہ پیا پوچھدا ہے کیف تجدک تواڈا کی حال ہے کیف تجدک کیف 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 تجدک کیف تجدک کیف تجدک کیف تجدک کیف تجدک پیارے حبیب خدا توڑا کی حال ہے میرے نبی نے کملی دے پلو نل اکھاں دے ہنجو صاف کیتے فرمایا انی اجدنی یا جبریل مغموما واجدنی یا جبریل مکروبا جبریل کچھ نہ پوچھو میں اپنے آپنو بڑا غمزدہ پانا میں اپنے آپنو بڑا مکروب تکلیف پانا بڑا مغموم پانا دے جبریل نے میرے آقا نو بشارتاں دتیاں تسلیاں دتیاں جبریل چلا گیا پھر دوسرا دن ہویا جبریل پھر آیا پھر وہی گلاں کی دیاں پھر تیسرا دن ہویا ہن گلاں جڑیاں سنان لگا کہ بلا یادگار گلاں ثابت ہون گیاں جدوں جبریل آیا میرے نبی نے فرمایا بشرنی یا جبریل اے جبریل میں نو کوئی خوشخبری سنا میرے پریشان دل نو تسلیاں ملن مجمع الزوائد دی حدیث نمبر 14253 ایڈ کرن لگا میرے نبی نے فرمایا جبریل کوئی گڈ نیوز دے کوئی خوشخبری دے میرا پریشان دل خوش ہو جائے جبریل نے عرض کیتا ان ابواب الجنان قد فتحت آقا جی تواڈے وصال دے ویلے قریب آئے تواڈے استقبال واسطے جنت دے سارے دروازے کھول دیتے گئے نے میرے نبی مسکرائے نہیں فرمایا جبریل کوئی اور خوشخبری سنا عرض کیتا قیامت دن نبیاں دی سرداری تواڈے کل ہوے گی فرمایا جبریل کچھ اور دس عرض کیتا شفاعت کرو گے مشفع بھی تسی ہوو گے فرمایا جبریل انہاں گلاں نو چھڈ تینوں کیا ہے خوشخبری سنا آقا جی امت دی خوشخبری سننا چاہندے آقا جی امت دی خوشخبری سننا چاہندے ہو نا امت دی خوشخبری سننا چاہندے ہو نا امت دی خوشخبری سننا چاہندے ہو نا امتی کے غم میں ہی رو کے جو گزارتی امتی کے غم میں ہی رو کے جو
گزار دی رو کے جو گزار دی ایک رات پہ درود صلی اللہ صلی اللہ مدد درود آباد رہیے درود درود سلام ہو تاجدار ختم نبوت درود درود سلام ہو سحیر کے لب کھلے راحتوں میں غم ڈھلے سحیر ان کے لب کھلے فرحتوں میں غم ڈھلے سحیر ان کے لب کھلے مسیحتوں میں غم ڈھلے راحتوں میں غم ڈھلے ایک ایک بات پہ درود میرے بیٹے سلامت رہ لے تیری فرمائش تیرے کہن تو بغیر پوری کر دیتی صلی اللہ صلی اللہ رونقاں تے برکتاں عطا فرمائے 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 آباد رکھو اچھا جی بسم اللہ اے ساڈا مرید بچہ محمد ارشد قادری انہاں نے مینوں بھی پیسے پیش کیتے انہاں دے والد گرامی نے تے اے 500 روپے قاری عمر دراز گولڈوی صاحب نو دے کے آؤ اللہ پاک تانوں برکتاں عطا فرمائے درود میں تواڈے لئی دعائے خیر کر دیتی ہے اللہ تانوں زندگی والا شہزادہ عطا فرمائے صلی اللہ نبینا آباد رہیے صلی اللہ قبلہ تقریر نو مکامل لگا جلدی جلدی اچھا مائک تینوں دے دیئے پتر کر لیں گا اعلان اے شہزادے پینڈ دا چلا جے ساڑا اے گڈی دے کول کھلو کے نا اکھ دس رہی ہوندی کہ یا گڈی دے ویچ بالو یا تھلے دے جاؤ سبحان اللہ یا اس گالتے بھی کئی بندے نہیں مسکرائے تُسی چھیتی چھیتی کسی ڈاکٹر صاحب کو ٹائم لو جناب اس گالتے بھی تُسی مسکرائے نہیں میں کہہ رہی ہیں خادم حسین ملنگ جے شہزادے پینڈ دا ایدیاں اکھاں دا اشارہ ہوندہ ہے یا گڈی دے ویچ با کے لے جاؤ فرنٹ سیٹ تے تے یا تھلے دے جاؤ آباد رب پترو میں قربان تے نثار جاواں دیکھو تقریر روک کے کہندہ ہے تقریر بند کرو تے پھر کانچ کہندہ ہے عید دا اعلان کر دیو ایہو جے چلے نہ ہون تے دنیا دا نظام رک جائے ایہو جے چلے نہ ہون تے دنیا دا نظام رک جائے اللہ پاک جل شانہ سانو سرکار دی دیوانگی عطا فرمائے قبلہ وقت تھوڑا تے گلاں بوتیاں مصطفیٰ پاک علیہ السلام دی بارگاہ عالیہ دی اندر جبریل امین عرض کیتا سونیا میں ہونے خوشخبری سنانا یا اللہ تیرا حبیب اپنی امت دے بارے خوشخبری سننا چاہتا ہے قبلہ مجمع الزوائد پہ پڑھنا ہے حدیث نمبر 14253 پہ پڑھنا رب دی رحمت نے تڑپ کے فرمایا جبریل لے پھر میرے محبوب دے پاپوش مبارک نو چوم کے عرض کر دے باہیا تیریاں زلفاں دی سیاہی دی قسم حرمت الجنت علی جمیع الانبیاء والامم حتی تدخلها انت و امتک یا محمد سونیاں جدوں تک تو جنت دا افتتاح نہ کر دے میں جنت وچ کوئی نبی نہیں بڑھ سکتا جدوں تک تیرے امتی جنت وچ چلے نہ جان جنت وچ کسے نبی دا امتی داخل نہیں ہو سکتا اگلی گل دا مزہ لیو اگلی گل دا مزہ لیو جدوں اتنی گل کیتی سرکار دے چہرہ پاک تے اداسی ختم ہو گئی مسکراہٹ پھیل گئی فرمایا الآن تابت نفسی
شاباش جبریل اے تے ہوئی نا گل ساڈا دل خوش کر چھڑیا تاجدار میں قربان جاواں پھر تیسرے دن حضرت جبریل نے عرض کی تہادا ملک الموت علیہ السلام یستأذن علیکا آقا جی آج میں کلہ نہیں آیا اے ملک الموت اے فرشتہ اجل میرے نال آیا ہے سونی آئے توڑے کلو اندران دی اجازت مانگے جائے توڑے میرے کلو نانے ٹورے جے دادے ٹورے جے نانیاں ٹوریاں جے دادیاں ٹوریاں جے کدی کسے دے آکے بوئے تے دستک دیتی ہے اسرائیل نے کیا ہے بھی میں توڑی روح قبض کرنے واسطے فلانے بندے دی آیا میں نو اندر آ لین دے ہو نہیں نا سرکار کلو اسرائیل اجازت مانگ رہے ہیں تائیں تے پھر میں ملنگ کئی جاننا میرے آقا دا وصال وے دب کے میرے آقا دا وصال وے میں قربان جاواں نبی پاک علیہ السلام نے فرمایا اذلہ یا جبریل اے جبریل ملک الموت نو پرمیشن دے دیو اندر آ سکتا ہے حضرت جناب ملک الموت اندر آئے قبلہ آباد رہو اللہ کریم توڑے والد گرامی دی بخشش فرما کے جنت الفردوس وچ اچھے مقام عطا فرمائے بہت ساریاں خوشیاں عطا فرمائے میرے والے ویکھیو قبلہ آباد رہو جتھوں آئے ہو اللہ توڑیاں محبتانوں قبولیت دا شرف عطا فرمائے جیوں دے رہو میں نثار جاواں جبریل امین دے نال اسرائیل اندر آئے تھی آکے کی کہندے نے السلام علیکہ یا احمد ان اللہ قد ارسلنی الیکہ ان اطیعکا فیما امرتنی اے پیارے حبیب خدا تو انو سلام ہوئے تو آڈے کار آکے بھی کدی کسی نے اسرائیل نے کدی کسی نو سلام کیتا نہیں نا سرکار نو سلام کر رہے ہیں یہ دا مطلب ہے مننا پئے گا ساڑھے آقا دا وصال وے اگلی گل 14 طبق روشن کرن والی گل مصطفیٰ پاک نو اسرائیل کہندے آقا جی منو اللہ نے بھیجے آئے تاکہ میں تواڈے حکم دی تعمیل کراں تاکہ تواڈی فرما برداری کراں جیڑا تسی حکم اپنیاں بھلیاں چو کڈ دیوا میں تواڈا حکم مان لواں تسی آکھو گے تے میں تواڈی روح قبض کر لواں گا جے تسی منع کرو گے میں خالی ہاتھ چلے جاواں گا قرآن سر تے رکھو پترا ہجے بھی نہ آکھاں کہ محمد دا وصال بھی موجزہ ہلے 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 آباد رہو قبلہ آپ زندہ باد اگر 5 منٹ میں اتے لے لواں تے تسی ناراض تے نہیں ہو گے ایڈی سمجھ گئی 5 منٹ دے دیو مسکرا کے چہرے تے مسکراہٹ سجا کے اگر کسی بندے نو اعتراض ہوئے تے اٹھ کے کہہ سکتا ہے غصہ کرن تو بغیر تقریر چھڑ دیاں گا جے توانو سنن دا شوق نہیں ہونا تے پھر میں نو سنان دا بھی شوق نہیں ہونا کیونکہ تبلیغ قبلہ اتنی کہ چنگی جدی کے بندے ہاس کے قبول کر لین لیکن میرا وعدہ رہا انشاءاللہ العزیز اے زندگی جو انہوں گلّاں پھولنیاں نہیں اسرائیل نے قدم بوسی کر لئی مصطفیٰ پاک دی روح قبض کرن لگا تے جبریل نے پتہ کی عرض کیتا ان اللہ قد اشتاقا الى لقائکا سرکار خوش خوش جائیو اللہ پاک تو اڈی ملاقات دا مشتاق جے واجیبہ تو اڈا بھی کدی اللہ مشتاق ہویا نہیں نا پھر کہنا پائے گا مصطفیٰ دا وصال وے ایتھے مشتاق تو مراد امام بہقی فرماندے نے اشتیاق رکھنا مشتاق ہونا ویسے احتیاج حاجت محتاجی ہے لیکن ایدہ معنی اے وے کہ اللہ پاک نے پیغام بھیجیا محبوبہ میرا کرم تیری ملاقات دا مشتاق ہے میں جاننا تینوں مزید قربتاں عطا کرا سونیا آجا زاڑے وال حضرت نبی کریم علیہ السلام دی روح مبارک قبض کی تھی جناب اسرائیل علیہ السلام نے تے عالم کی زی مسند امام احمد بن حنبل الرسالت العالمیہ بیروت دا چاپ
پاک الجلد 52 جلد نمبر 41 صفحہ نمبر 391 حدیث نمبر 24905 حضرت اماں عائشہ فرماندیاں نے قبیدہ رسول اللہ علیہ السلام بین سحری و نہری نبی پاک دا جدوں وصال ہویا حضور دا سر انور میری تھوڑی تے گلے دے درمیان سے کہندیاں نے لما خارجت نفس جدوں نبی پاک دا دم مسافر ہویا لم اجد ریحن قط اطیب منہا او مینوں ایسی خوشبو آئی اللہ دی قسم میں اوہو جی خوشبو کدی سنگی نہیں رے گلاں بوتیاں تے ٹائم تھوڑا ہجے بھی نہ آکھاں میرے آقا دا وصال بھی موجود ہے بولو تے پاویں نہ بولو گلاں میں ایک نمبر لے کے آیا اگلا حوالہ سماعت کرے تاریخ الخمیس امام الدیار البکری علیہ الرحمہ دا قلمی علمی شاہکار العلمیہ بیروت دا چھاپا کل جلد 3 جلد نمبر 3 صفحہ نمبر 95 حضرت ام سلمہ سلام اللہ علیہ فرمانیہ نے فدعت یدی علی صدری رسول اللہ یوم ماتا جدو نبی پاک دا وصال ہون لگا میں اپنا ہاتھ مصطفیٰ دے سینہ پاک تے رکھیا سی فمر بھی جمعون کہندی اللہ دی قسمیں آج کئی جمعے گزر چکے نے آتا ودہ و آکل الطعام میں اپنے ہاتھ نل روٹیاں پکائیاں بھی نے کھادیاں تے کھوائیاں بھی نے 5 ویلے دا کئی ہفتے ہو گئے نے وضو بھی کرنیاں فما تذہب ریح المسک من یدی پر میرے ہاتھ وچوں مصطفیٰ دے وجود دیاں خوشبوؤں نہیں جے گئی میرے آقا نے وصیت فرمائی سی جتھے میرا وصال ہوئے گا اتھے ہی میری قبر شریف کڑے ہو اتھے ہی میری تدفین عمل وچ لے آئے ہو صدقے جامع حضرت ابو بکر نے روایت پیش کی تھی سرکار کائنات دی قبر شریف کڈن دی کہ ابتدا کر دیتی گئی میں قربان جامع تے سرکار کائنات نے خود وصیت کی تھی سی کہ جدو منو غسل دیو سرکار نے بھی وصیت کی تھی منو میرا ویر علی غسل دے وے جدو غسل دے دیو تے منو میری قبر شریف دے کول رکھ دیو ایک روایت منو میرے ممبر دے کول رکھ کے تسی سارے باہر نکل جائیو آقا کیوں مجمع الزوائد یہ بھی اسی حدیث وچ جدا پہلے حوالہ پیش کر چکے ہیں 14253 قبلہ مسکرا کے میرے ول ویکھیو عید دیاں خوشیاں تانوں مبارک ہون عید دا مزہ تے سرور تو بالا کرن لگا سرکار کائنات نے فرمایا تسی مینوں رکھ کے پھر باہر چلے جائیو آقا کیوں فرمایا ان اول من یصلی علی الرب کیونکہ سب تو پہلے اپنی شان دے مطابق میرا رب میرے تے درود بھیجے گا پھر جبریل بھیجے گا پھر میکائیل بھیجے گا پھر فرشتیاں دیاں جنجاں آ کے میرے تے درود بھیجن گیاں پھر تسی ٹولے بنا کے میرے تے درود بھیجے ہو میرے اہل بیت دیاں عورتاں بھی میرے تے درود بھیجن گیاں بچے بھی میرے تے درود بھیجے ہو صدقے جاواں ہن نبی پاک علیہ السلام نو غسل دیتا مولا علی نے مسند احمد صحابہ کہندے نے جدوں سرکار نو غسل دیتا گیا ابو داود شریف دی حدیث نمبر 3141 صحابہ چ اختلاف ہو گیا کسے نے آکھیا سرکار دی قمیض نہیں اتارنی کئیاں نے آکھیا اتارنی پینی ہے اوے ابو داود ایتھے گوگل کر لو حدیث نمبر 3141 گھر وچوں ایک سائیڈ تو آواز آئی نا بھائی نا مصطفیٰ دیو غلامو ابو داود 3141 نمبر حدیث آواز آئی اغسل النبی وعلیہ ثیابہ اور نبی پاک نو کپڑیاں سمیت غسل دیو حجے بھی نہ آکھاں وصال مصطفیٰ موجزہ ہے صدقے جامع حضرت مولا علی نے غسل دیتا مسند امام احمد صحابہ کہندے نے اسی دیکھیا جڑا حضور دے غسل دا پانی بچ گیا نا پانڈیاں وچ کان علی جنجہ سوہ حضرت مولا علی سرکار دا غسل دا بچیا ہویا پانی برتن چ پا کے اینج پی رہے سن جے میں یخنی پی وی دی ہے جے میں شوربے نو
سپ لا لا کے مزے نال پیوی دا ہے. اگلی گل سنیو 14 طبق روشن ہو جان گے قبلہ. اے جڑی گل پڑھن لگا سیرت حلبیہ وچ بھی موجود ہے, علامہ جامی دی شواہد وچ بھی موجود ہے, اور ایک ایگزیکٹ حوالہ جڑا میں خود بسم اللہ چیک کر کے آیا قبلہ فارسی زبان دی کتاب فخر بر صغیر شیخ عبدالحق محدث دہلوی دی اشعۃ اللمعات فی شرح مشکات پشاور پاکستان تو چھپی ہوئی. پرشین بک 4 جلداں وچ موجود ہے. جلد نمبر 4 صفحہ نمبر 617 اتے لکھیا ہویا ہے پرسیدہ شد علی کرم اللہ وجہہ از سبب قوت حفظ. فارسی دا جملہ ترجمہ کرنے لگا. حضرت علی کو ایک دیہاڑے سوال کیتا گیا, اے مولا علی تو انو اللہ نے بڑی قوت حافظہ عطا کیتی ہے, جڑی گل سن دے ہو یاد کر لیندے ہو, تو انو سارا قرآن یاد ہے, حدیثاں دے ٹھہر یاد نے, تو انو زمین و آسمان دے حقائق یاد نے. ایک چھوٹا جیا دماغ ہوندا ہے, انیاں چیزاں دماغ وچ ایک قوت حافظہ کنج نصیب ہوئی. آپ نے فرمایا جدوں مصطفیٰ پاک نو میں آخری ویلے غسل دیتا, غسل دے کے فارغ ہوئے, میں اپنے اتھرو صاف کیتے, نگاہ اٹھا کے ویکھیا مصطفیٰ پاک دیاں اکھاں بند سن, پلکاں مبارکاں دے پانی دے چند قطرے ٹھہرے ہوئے سن. میں ہونٹ قریب کر کے او قطرے چوس لے, اللہ پاک نے میری قوت حفظ وچ اضافہ فرما دیتا. قبلہ تقریر میری مک گئی. مستدرک للحاکم وچ لکھیا ہویا ہے حضرت اما عائشہ نے حضور دے وصال تو پہلے خواب ویکھیا سی. ابو بکر صدیق کو لائیاں کہنیاں نے بابا رأیت ثلاثت اقمار, میں خواب وچ 3 چن ویکھے نے. میرا پیارا مرید محمد طیب قادری فیصل آباد وچ انہیں اپنا بزنس شروع کیتا ہے, ٹوبے نال تعلق رکھتا ہے. اللہ زندگی بھی عطا فرمائے اور رزق حلال وچ نزول برکت بھی فرمائے. میں قربان تے نثار جاواں سرور کائنات علیہ السلام دی زوجہ مکرمہ نے اپنے بابا کو لو پوچھیا, میں خواب وچ ویکھیا کہ 3 چن آسمانوں اترے نے, وقعن فی ہجری, تے میری جھولی وچ آ گئے نے. اے دی تعبیر کی ہے. حضرت ابو بکر نے مسکرا کے فرمایا تیے رانیے رأیتی ان صدقت رؤیا کی, اگر تیرا خواب سچا ہو گیا نا, اے دی تعبیر اے وے دفنا فی بیتی کی خیر اہل الارض ثلاثہ, 3 اہل ارض وچوں زمین والیاں وچوں 3 بہترین بندے تیرے ویڑے وچ دفن ہون گے, انہاں دیاں قبراں تیرے حجرے چ بن گیاں. فلما قبض النبی, جدوں اللہ دے پیارے نبی دا وصال ہویا سرکار دی قبر عائشہ دے حجرے وچ بنی. ابو بکر ایک دیہاڑے آئے, سینے لا کے بیٹی دا متھا چوم کے فرمایا ہاذا خیر اقباری کی, لیتی یہ تیرے چناں وچوں سب تو بہتا سونا چن تیرے ویڑے وچ آ گئی آئی, تیرے خواب دا ایک حصہ پورا ہو گئی آئی. میرے کریم نبی دا جدوں وصال ہویا بہکی نقل کر دینے کر دے ایک کونے چوں آواز آئی, اے مصطفیٰ دے کار والیو تواڈے تے سلام ہوے, رویو نا اگرچہ گل تے بڑی دکھاں والی ہے, مگر صبر دا کچھ پڑھ لیو کیونکہ سب نے ایک دہاڑے چلے جانا. صحابہ تے اہل بیت ادھر ادھر ویکھدے نے, گل کرنا نظر نہیں آندا. قبلہ امام بہقی دی دلائل پڑھ رہے ہیں, گپ نہیں مار رہا. صحابہ نے ایک دوجے ول ویکھیا ہے کون گل کر رہا ہے, یہ صبر دیاں تلقیناں کون کر رہا ہے. حضرت علی نے اتھرو پونج کے فرمایا جان دے ہو کون ہے, حضور کون ہے؟ فرمایا اللہ دے نبی حضرت خضر علیہ السلام نے مصطفیٰ پاک دی تعزیت کرن واسطے آئے نے. ہجے بھی نہ آکھاں کہ میرے مصطفیٰ دا وصال میرے آقا دا معجزہ ہے. تقریر میری مک گئی. آج میرے نبی دا وصال ہویا تے نبیاں نے آ کے پرسے دیتے تعزیتاں کیتیاں, تے جدوں میرے نبی اجے دنیا تے نہیں سن آئے, اے ہوئی اللہ دے نبی اپنیاں قوماں نو میرے نبی دی ولادت دیاں خوشخبریاں دیندے ہوندے سن. اسی واسطے تے پھر میں لکھی ہے
کہ جن کی نعتوں پہ مبنی ہے قرآن، جن کا واصف ہے خود رب رحمان، جن کی نعتوں پہ مبنی ہے قرآن، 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 جن کا واصف ہے خود رب رحمان، جن کی نعتوں پہ مبنی ہے قرآن، جن کا واصف ہے خود رب رحمان، جن کا واصف ہے خود رب رحمان، جن کے میلاد خواہ ہیں پیمبر، ان کا میلاد ہوتا رہے گا، ان کا میلاد ہو۔ اور رمضان شریف وچ حضور دے میلاد کا ذکر کریے تے ثواب ہوندا ہے، گناہ نہیں ہوندا۔ ان کا میلاد ہو گا، ان کا میلاد ہوتا رہے گا، جب تلک ان کے زندہ ہے نوکر، جب تلک ان کے زندہ ہے نوکر، ان کا میلاد ہو۔ اور جن کو اعزاز لالاک حاصل ہے، ظہیر کی امت میں شامل ہے، ظہیر کی امت میں شامل، جن کو اعزاز لالاک حاصل ہے، ظہیر کی امت میں شامل، جن کو احساس لالاک حاصل ہے، ظہیر کی امت میں شامل ہے، بنے دو جہاں جن کی خاطر ان کا میلاد ہو، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، جب تلک ان کے زندہ ہے نوکر، ان کا میلاد ہوتا رہے گا۔ اللہ پاک تانوں سلامت رکھے۔ ٹائم جڑا میں تہاڈا اُتے لے گیا، اے مینوں عید دا تحفہ